توحید کے جلووں کا خریدار بھی میں ہوں. دو قطع اور چند منٹ ذکر مصائب. زیادہ لمبا چوڑا نہیں پڑھنا. مخدومہ کو لو مصائب منگے مصائب ہی پڑھنا ہے. دو ذہن چن تو مجلس دے ماحول واسطے سنا جاواں. توحید کے جلووں کا خریدار بھی میں ہوں. کون آخری ہے کیڑے مقام تے آخری ہے. بابا جی دربار یزید اکثر مجلس تو پہلے میں عبادتاً 4 سطرہ مخدومہ دے دربار وچ پیش کرنا اور مجلس دی ابتدائے اس ان دو قطعیاں تو منو پتہ لگنا ہے جو میں پڑھنا کتنا ہے. تسی سننا اپنے علاقے دے بندے آ نہ تسی میرے تو کوئی بھولے ہو نہ میں تواڈے تو. توحید اللہ اکبر اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ یا علی علیہ السلام یا علی علیہ السلام. زندہ باد زندہ باد زندہ باد مرد آباد. اللہم صلی علی محمد. بسم اللہ. توحید کے جلووں کا خریدار بھی میں ہوں. کون آخری ہے کیڑے مقام تے آخری ہے. تاجدار امامت دی چوتھی کڑی نام علی لقب سجاد. بابا جی دربار یزید چین تے کتے دا بچہ طاقت دے نشے چٹھے تے ہس کے نہ تے امام والے پاسے ویکھ کے دے تسی ہار گئے میں جت گیا. تخت میرے بخت میرے ہواری میرے وزیر میرے مشیر میرے. میں 36 ریاستاں دا بادشاہ. ہر چیز میرے کنٹرول وچ. جڑے ویلے ساکھے نا میں 36 ریاستاں دا بادشاہ تے ہر چیز میرے کنٹرول وچ. اس ویلے دادے علی علیاں اکھاں چائیاں تے اس بغیرت دی اکھ چک پا کے آدن تو آدن تخت تیرے من سنیان. توحید کے جلووں کا خریدار بھی میں ہوں. بسم اللہ کرا. حیدر بھی یا اسلام. امام فرمائے تو آدن تخت تیرے بخت تیرے ہواری تیرن وزیر تیرن مشیر تیرن من سنیان. توحید کے جلووں کا خریدار بھی میں ہوں. حیدر بھی محمد بھی علمدار بھی میں ہوں. ریت ہے نبی جس کی وہ سردار بھی میں ہوں. بد نسل سنو جعفر تیار بھی میں ہوں. بسم اللہ. یا علی علیہ. امام فرمایا بد نسل سنو جعفر تیار بھی میں ہوں. وہ خطبہ بھی میرا ہے جو نیزے پہ دیا ہے. خنجر کے تلے سجدہ بھی میں نے ہی کیا ہے. بسم اللہ بسم اللہ. مالک آباد رکھنی. امام فرمائے تنو پتہ ہی نہیں تو آدھیں تیرا تخت ہے تو جیت گئی ہیں. تنو پتہ ہی نہیں کربلا وچ ہویا کیا ہے. تو خود ہی ذرا سوچ بلا کون لڑا ہے. نہ ابن مظاہر نہ میرا جون لڑا ہے. عباس بھی خاموش تھے نہ اون لڑا ہے. کربل کے خداوند سے فرعون لڑا ہے. بسم اللہ. ایک پاسے بلا تشبیہ تسی جان دے ہو جڑے جڑے میرے سمیت زواریاں تے نہیں جا سکے مالک انہاں نوں اپنے گھر دی زیارت نصیب فرمان. بلا تشبیہ ایک پاسے یا نبی دی قبر ہے. بزرگ علماء و ذاکرین تو تسی سندے رہندے ہو. ایک پاسے امام فرمائے تو خود ہی ذرا سوچ بلا کون لڑا ہے. نہ ابن مظاہر نہ میرا جون لڑا ہے. بابا جی عباس بھی خاموش تھے نہ اون لڑا ہے. کربل کے خداوند سے فرعون لڑا ہے. اس قبر والے پاسے اشارہ کیتا ہے میرے امام تو ان دے پاسے ویکھ کے آدن میں چاہوں تو اس قبر سے یحییٰ کو جگا دوں. ناخن کے اشارے سے تیری شام اڑا دوں. بسم اللہ. یا علی درود بلند آواز نال تلاوت فرماؤ. اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات اللہم صلی اللہ الحمدللہ رب العالمین. الصلاۃ
والسلام علی اشرف الانبیاء والمرسلین نبی دی ذات صلوات الصلاۃ والسلام علی اخیہ بسم اللہ ووصیہ ووزیرہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین علی ولید ذات صلوات الصلاۃ والسلام علی سیدۃ الجلیلات صدقے مخدومۃ المحرومان حق میراث ابیہا اے رب العزت میں زینب ہاں صدقے پرانے ذاکراں لے وین صدقے بسم اللہ مالک ویر ماتمی نو یقیناً جنتی ہے جڑا بطول دے پتر نو روندا ہے نا دوزخ دا ٹھکانہ نہیں بی بی آدھی اے رب العزت میں زینب ہاں تے اگوں تنگ بازار دا موڑے نہیں ٹور سنگ دی پر ٹور پیاں میں کو دین تیرے دی لوڑ رنی ہے میری مخدومہ بواجی آسمان علی پاسے ویک کے آدھی ہے نہیں اوف کیتی توڑے امت بجائے میرے ویر دی لاش تے گھوڑے او کوئی غیر محرم میرے نال نہ بولے دربار دے ویندے بسم اللہ کرم ہو گئی میرے حصے دی مکان دو گلاں تمہید دیاں تے کوین ماتمی دے سال ثواب دی مجلس بغیر وقت ضائع کیتے تم بسم اللہ نوکری بی بی آدھی اے رب العزت میں زینب ہاں اگوں تنگ بازار دا موڑے او نہیں ٹور سنگ دی پر ٹور پیاں میں کو دین تیرے دی بسم اللہ کرا باجی میں دعا پہ منگدا بند درمیان ہو سکتا ہے قبولیت دی گھڑی ہوئے میری دعا ہے تسی سارے میرے سمیت ایک واری زواریاں کرو ماما بہنا نال جڑے ویلے دھیاں ماما بہنا اپنیاں نال ہونا تے اس بازار جو گزر ہوئے تو پھر پتہ لگ دے سجاد 40 سال رات کیوں روندا رہی ہے بی بی آدھی اے رب العزت میں زینب ہاں اگوں تنگ بازار دا موڑے او نہیں ٹور سنگ دی پر ٹور پیاں میں کو دین تیرے دی بی بی آدھی نہیں اف کیتی توڑے امت بجائے میرے ویر دی لاش تے گھوڑے
او کوئی غیر محرم میرے نال نہ بولے دربار دے ویندے کوئی غیر محرم نہیں بولیا صدقے شام دا وسطہ باجی بغیر دو عزت والے برا تشریف فرمائے شام دا وسطہ ایک یہودی ہے یہودی مالدار ہا اللہ نے اس نو کافی اولاداں عطا کیتیاں مگر اندی ایک دھی ہے جڑی اکھاں تو نبینا فطرت انسان دی اولاد وچ جڑی دھی زیادہ دکھی ہوئے نا اندے نال پیار زیادہ ہوندا ہے اکھاں تو نبینا ہی یہودی ملکاں دے ملک سفر کیتے علاج واسطے بسم اللہ تشریف رکھو ملکاں دے ملک سفر کیتے علاج واسطے مگر کسے طبیب بھی اندے علاج دی حامی نہ بھری انکار ہویا آخری جڑے طبیب نو ملے نا وہ اندہ بازو پکڑ کے علیحدہ لے گیا دے یہ تیرا پتر نہیں یہ تیری دھی ہے میں طبیب ہاں میں جاندہ اندہ علاج طب وچ کوئی نہیں دھی نو ملکاں دے ملک سفر نہ کرا گھر لے جا کے انو آرام نال گھر بٹھا طب وچ اندیاں کھاندا علاج کوئی نہیں ہن یہودی پریشان جڑے موجود ہو توجہ میرے والے پاسے رکھو میں زیادہ لمبا کوئی نہیں پڑھنا یہودی پریشان دھی نال آئی اندہ گزر مدینے دے باہروں ہویا تے نظر پئی سلیمان تے سلیمان والے پاسے نظر پئی نا تے یہودی رک گیا سلیمان دے قریب آیا تے انجے دوئے ہاتھ متھے تے رکھ کے پیا دے بڑھڑا میرا سلام سلیمان دی آواز پیان دی علیکہ السلام آدھے سلام اس واسطے کیتا ہے جو مدینہ مسلمانہ دی بستی ہے میں مسلمان نہیں میں یہودی ہاں اتھوں دا رہن والا نہیں میں شام دے رہن والا میرے نبی دا فرمان ہے اگر کوئی چٹی داڑھی والا بزرگ تواڈے حق وچ دعا کرے تے اللہ او دی دعا رد نہیں کریندا میرے حق وچ دعا کر میں اکلا نہیں میرے نال میری دھی ہے اکھاں تو نبی نہیں جڑے ویلے سلیمان نے گل سنی ہے نا تے اندے پاسے ویکھ کے دن دعا میں ضرور کراں ہا مگر تو جتھے کھڑا ہے نا یہ شہن شاواں دی بستی ہے میں تیرے نال ایک بسم اللہ ایک سودا کرنا مضمون سارے تواڈے سنے ہوئے نویں گل کوئی نہیں میں تیرے نال ایک سودا کرنا او سامنے جڑا شہر ہے نا مدینہ اس دی پہلی گلی ایک شہنشاہ رہندا ہے میں تیرے نال وعدہ کرنا وہ تیری دھی نو اکھاں دے سی میرے نال تو وعدہ کر اس دے بدلے چ منو کیا دے سی ہن فطرت جدے کول جڑی چیز زیادہ ہوئے اس تے فخر کر دے یہودی مالدار ہا تے سلیمان والے پاسے ویکھ کے دے میں تینوں دولت دے ساں سلیمان آ دن دولت دی ضرورت نہیں میں تیری دھی نو اکھاں لے دینا میرے نال وعدہ کر کلمہ پڑھ سے یہودی تھکیا ہویا ہا سفر کر کے جلدی نال بول کے دے میں اکلا نہیں میرا پورا خاندان کلمہ پڑھ سی ہن اگوں سلیمان ٹر پے پچھوں یہودی ٹر پیا اللہ دے نبی ممبر تے تشریف فرمان یہودی دربار وچ قدم رکھے اللہ دے نبی دی نظر پئی تے سلیمان والے پاسے ٹر پے سلیمان دے قریب آئیں تے دوویں ہاتھ متھے تے رکھ کے دے اللہ دی کلی رحمت میرا سلام نبی دی آواز پئی آندی علیکہ السلام سلیمان دی آواز پئی آندی یا نبی اللہ میرے نال ایک مہمان ہے یہودی ہے اتھوں دا نہیں شام دے رہن والے شام دا نام آئے نا تے نبی دی اکھاں وس پئیاں نبی دی آواز پئی آندی سلیمان تو ہن لے کے آئے جڑے ویلے دے وطن تو ٹرے نا بسم اللہ کراں میں اس ویلے دا اس دے انتظار وچ یا نبی اللہ اس دی دھی دیاں اکھاں کوئی نہیں میں دے نال ایک سودا کیتا ہے میں کہ اگر میں تینوں اکھاں لے دیواں تے تو کلمہ پڑھ سے نبی دی آواز پئی آندی سلیمان اللہ دے نبی دا امتحان لونا ہے تینوں پتہ نہیں شام نال ساڈا کیڑا پرانا رشتہ ہے بسم اللہ کراں جنہ بندیاں دی ہائے آ گئی 2-4 منٹ دی تمہید اور تے ایک وین نبی دی آواز پئی آندی سلیمان حسین نو بلا
تسی سن کے ہائی کیتی ہے اللہ دے نبی دربار وچ موجود آئے حسین بادشاہ قدم رکھے دربار وچ حسین دا متھا چوم کے پیا دن حسین سلیمان دے نال یہودی ہے اتھوں دا نہیں شام دے رہنا لے ان دے نال دی دھی ہے ان دی اکھاں کوئی نہیں تو جاندا ہے نا شام نال ساڈا کتنا گہرا رشتہ ہے حسین اس نو اکھاں عطا کرو پانی دا پیالہ منگایا گیا حسین بادشاہ 2 انگلاں پانی وچ ڈبو کے یہودی دی دھی دے اکھاں تے لائیاں بنائی واپس آ گئی یہودی ہسیا حسین روندے ہوئے دربار وچ ٹر پے بسم اللہ کراں یہودی ہسیا بابا جی حسین بادشاہ روندے ہوئے دربار وچ ٹر پے یہودی دی دھی نے اکھاں کھولیاں پہلے تے سنیا ہویا ہا پھر محمد دا چہرہ ویکھیا جلدی دے نال دوڑ پئی نبی دے قدماں تے ہاتھ لا کے دی کوئی کلمہ پڑھے نہ پڑھے منو کلمہ پڑھا یہودی دی دھی کلمہ پڑھیا یہودی کلمہ پڑھیا آدھے میں اپنے وعدے تے پابند ہاں میرا پورا خاندان کلمہ پڑھ سی مگر ایک منت لاؤ ایک منت تسی کیتی ہے جو تسی میری دھی نو اکھاں تا کیتیاں ایک ہور احسان کرو نبی فرمیندن کیڑا اس لئے یہودی رو کیا دے اے میری دھی نو اپنے گھر نوکرانی رکھ لو بسم اللہ کراں دھی نو اپنے گھر نوکرانی رکھ لو کیوں جو میں کلمہ پڑھے میں شریعت دی پابندی تو واقف کوئی نہیں میری دھی تواڈے گھر دین سکھے جڑے ویلے واپس آوے تے میرے خاندان وچ اللہ دے دین دی تبلیغ کرے اللہ دے نبی اس دی منت قبول کر لئی یہودی شام ٹر گیا اللہ دے نبی اس دی دھی نو نال لیا ویڑے چ قدم رکھیا پہلے پہلے پئی زہرا دی نظر بی بی ٹردے ٹردے قریب آئے تے انجے نام سر تے ہاتھ رکھ کے پیا دن میرا بچہ تیرا نام کیا ہے بزرگ علماء و ذاکرین تو سنے توتلے لہجے چ بول کے آدھی میرا نام ہند ہے بسم اللہ کراں بطول نو ملی بطول دیاں اکھاں پر نم ہو گئیاں حسین بادشاہ حسن بادشاہ سر تے ہاتھ رکھیا کلثوم نو ملی رقیہ نو ملی آخر تے اس بی بی کو لائیے جندے والاں دا حیا سورج کریندا ہا میری سینڈ مسلے تے تشریف فرمائن آ کے پہلے پہلے دوزانو بی بی دے سامنے بہ گئی پھر دوئیں ہاتھ متھے تے رکھ کے پیا دی بی بی میرا سلام اے سلام کیتا ہے تسی چپ کر گئے ہو میری سینڈ کوکا مار کے رنی اس لئے ہندہ فطرت بچے سوال زیادہ کریں دے ہندہ انجے ہاتھ بن کے آدھی بی بی کیتا تے میں سلام ہے روندے کیوں ہوں اس لئے میری مخدومہ دی آواز پیان دی تو سلام کیتا ہے منو ایک موڑ یاد آئے بسم اللہ کراں انجے ہاتھ بن کے آدھی بی بی کیڑا موڑ میری سین دی آواز پیان دی اجے تیرا سن چھوٹا ہے ہو سکتا ہے تو برداشت نہ کریں منو عام بچی نہ سمجھیں میں اپنے دور دی بطول ہاں گزردا رہا وقت مقاماں 2 ڈیوٹیاں ذمے لگیاں بہاری دے وے ہا جھاڑو تے برتن دھوے ہا وقت گزردا رہا نبی ٹرے تے پارت بطول نو دتی بطول دنیا تو ٹرے تے پارت علی بادشاہ نو پارت ملی اس سلے تک اے ہندہ سن بلوغت نو پہنچ گئی علی بادشاہ خط لکھیا شام وچ اس دے پیو نو توجہ میرے والے پاسے خط لکھیا شام چندے پیو نو تو شریعت سکھن واسطے دی ساڈے گھر ٹوری ہے ہن تیری دھی جوان ہے شریعت آدھی ہے جڑے ویلے اولاد جوان ہوئے تو انہاں دے فرض ادا کرو اپنی دھی نو آ کے لے جا یہودی شام وچ ٹریا تے اینو خبر ملی ہے گھر اٹھی ہے تلیاں ٹیک کے بڑی پریشانی چ گھر چ باہر نکلی پیو تے نظر پئی پہلے پہلے پیو دا سلام کیتا ہے دوجی گل اے کیتی ہے بابا اپنی مرضی نال آئے یا کسے بلایا ہے اس لئے اندہ پیو حیران ہو کے اندے پاسے ویک کیا دے میرا بچہ ایک عرصہ ہو گیا تینو مدینے ران دیاں تینو گھر دی یاد کدے نہیں آئی اس لئے پیو والے پاسے ویک کے پہ یادی بابا کیڑا گھر توں چھاڑ کے ٹرے آئے حسن حسین منو بہن آکھی آئے بسم اللہ کراں توں چھاڑ کے ٹرے آئے نبی منو دھی آکھی آئے منو گھر دی یاد کدے نہیں آئی اس لئے اندہ پیو آدے منو علی دا حکم ہے علی بادشاہ دے حکم دا نام آئے نا تے اطاعت واجب سمجھ کے اٹھی ویڑے چائی حسن حسین نو ملی
کلثوم رقیہ نو ملی ساریاں نال ودا کر کے سامان تیار کر کے آخر تے بابا جی پہلا جملہ مصائب دا تے 2-4 منٹ دی حاضری باقی پہلے بابا جی سامان بن کے اس مخدومہ کو لائیے جڑی اتھا مسلے تے بہ کے قرآن پہ پڑھ دی وڈی شریف آئی نہ میری سین سامنے مسلے تے بہ کے پیا دی بی بی میرا آخری سلام زندگی ہوئی تا پھر ملساں جڑے ویلے آکھے نا میرا سلام دوجی واری میری سین کوکا مار کے رونی ہے تنجے ہاتھ بن کے آدھی بی بی روندے کیوں ہو بی بی آدھی تو سلام کیتا ہے منو دوبارہ وہ موڑ یاد آئے بسم اللہ کرائیں جے ہاتھ بن کے پیا دی بی بی دسو تے صحیح ہو کیڑا موڑ ہے جڑا میرے سلام تے تو انو یاد آندے بی بی آدھی جے برداشت کر دیئے نا تے تنو دسنیاں توں ٹری وے نہیں وطن تیرے پیو کولوں شام دا شہنشاہ اپنے پتر واسطے رشتہ منگسی تو 36 ریاستان دے بادشاہ دی بیوی بن کے تخت تے باسیں تو بخت آرام تخت وچ مصروف ہو سیں تیرے کناں تے آواز آسی پتھر مارو باغی دیاں بہنا آ گئیاں بی بی آدھی ہے جڑے ویلے آواز سنے نا تے تماشا ویکھن بازار نہ آویں کہ ویلے شریف اجڑ کے بازاراں چ آویں دن بسم اللہ کراں ٹر گئی ہندا ہو گئی شادی حسین بادشاہ اجڑ کے مدینے چ ٹر پے 2 نو جگہ خرید کیتی 4 نو اکبر دے جانجیاں دا رش ودیا 7 نو اتنا رش ودیا جو اکبر دے پیو کو پانی مک گیا داویں دی رات وڈی اوکھی رات آئی حسین جے صابر بھی 3 حصے تقسیم کیتی ہندا دی شادی ہو گئی حسین بادشاہ آخری سجدہ دیتا میریاں سینہ کڑیاں پا کے شام ٹر پئیاں میرا گھر رے تسی منو جان دیو میں تانوں جان دا سوکھا تسی سنے کڑیاں پا کے شام ٹر پئیاں علی بادشاہ دیاں شریعت مزاج دیاں کڑیاں پا کے شام ٹر پئیاں مدینے دے باہروں آئیاں 3 دن تاریخ چ لکھیا گیا 3 دن علی دیاں دھیاں مدینے دے باہروں اور بابا جی گل ایک ذہن چ آ گئی تھانوں پتہ ہے امام سجاد کیڑے ویلے رات رن 3 دن علی دیاں دھیاں شام دے باہروں کھڑیاں رہیاں 3 دن تو بعد میرے امام سجاد ہاشمی جوانن اور امام خونا رات کیڑے ویلے رنن نہ مدینے نہ کربلا جنگاں ہاشمیاں بڑیاں ویکھیاں نہ مدینے رات رنن بار بار پیادہ نہ کربلا رات کیڑے ویلے رنن 3 دن تو بعد وڈا دروازہ شام دا جس نو بابے سات دن کھلے علی بادشاہ دی دی پہلا قدم بازار شام وچ رکھے 9 لاکھ کتا ہسدا تے نچدا نکلے بی بی رش ویکھ کے بہ گئی جڑے ویلے بی بی بہ کے سفر شروع کیتا ہے نا تے سجاد دا جگر پھٹ گیا رات تکاں چو باہر آ گئی اس ویلے بی بی آدھی سجاد مرد انج روندن جویں توں کھڑا رونے رو کے پیا دے اما آپ انصاف کر مستوراں انج ٹردیاں جویں تسی ودے ٹردے ہو بسم اللہ کراں میری سین قدم رکھائے تے اچھی اعلان ہوئے پتھر مارو باغی دیاں بہنا آ گئیاں ہندا اپنے تخت تے مصروف آئی آواز سنی جلدی دے نال اٹھی ویڑے چ نظر کیتی تے نوکرانی جس دا نام اتبا نظر نہیں آئی میں وین دے بالکل قریب ہاں جولیاں پھیلاؤ تے میرے ویر ماتمی واسطے دعا کرو مالک درجات بلند کرے یقیناً جنتی ہے ہندا نے نظر کیتی ہے ویڑے چ اتبا نظر نہیں آئی انتظار بڑی اوکھی شے انتظار چکر لانے شروع کیتے کافی دیر دے بعد اتبا پہلا قدم رکھے تے ہندا جلدی دے نال قریب آئی اتبا دی اکھاں چ آنسو آئے بازار وچ سارا منظر ویکھ آئی نا سجاد ہتھاں چ کڑیاں پیراں چ بیڑیاں گلے چ توک رات پہ روندے ان میرے امام مستوراں نو پتھر پہ لگ دے ان ویکھ کے ٹری نا تے روندی پئی آئی اتبا جڑے ویلے قدم رکھے نا تے ہندا قریب آئی ہے اتبا لے پاسے ویکھ کے آدھی اتبا جولیاں پھیلاؤ پہلا وین دیر کیوں لائی آئی اتبا دی آواز پیان دی ہے میں بازار قرآن سن دی رہی ہاں بسم اللہ کراں ہندا دی آواز پیان دی ہے سن بابا جی زمانے چے دستور ہے جتھے وقت چنگے گزرے ہوئے ہون قدم قدم تے یاد آندن
ہندا دی آواز پیاندی ہے سن دی رہی ہے قرآن کدے میرے نال مدینے آویں آ میں تنو اپنے پیران دا قرآن سناوا ہندا دی آواز پیاندی ہے میرا ایک پیر آئی جندہ نام حسین آئی جڑا قرآن پڑھدا پرندے رک ویندے آن فرشتے کھڑ کے قرآن سن دے آن اتبا ہندا لے پاسے ویکھ کے آدھی ہے تو شہزادیاں ناراض نہ ہوویں آدھی ہے من دیاں تیرا پیر سونا قرآن پڑھدا ہو سی مگر مسند تے پڑھدا ہو سی مصلے تے پڑھدا ہو سی اس لے اتبا ہندا لے پاسے ویکھ کے آدھی ہے ناراض نہ ہوویں جندہ میں سونائیاں او نیزے تے پڑھدا ہے اتبا دیئے ہوندی 4 سالاں دی دیئے جیڑی آدیئے راہ دیو میں تواڈے نبی دی دیاں بی بی آدیئے نانو بنات الرسول جڑے ویلے ہندا گل سنیے اتبا لے پاسے ویکھ کے آدیئے جا میرے شوہر نو آکھ جو میں قیدیاں نو ملنا چاہندی ٹور پئیے اتبا بواجی یزید کو لائیے کتے دا بچہ شراب دے نشے چ مستا سپاہی پیغام دیتا ہے بے غیرتا دے میری زوجہ قیدیاں نو ملنا چاہندی ہے میری غیرت دا مسئلہ ہے آدھا جلدی کرو بازار بند کراؤ کناتا لواؤ علیحدہ مکان خالی کراؤ باجی علیحدہ مکان خالی ہویا کناتا لگ گئیاں جڑی قرآن سکھ دی رہی ہے او دے واسطے پردے لگ دے رہے جڑی قرآن پڑھیں دی رہی ہے او آدھی ای بتیاں بجاؤ میری ماں دا جنازہ آدھ رات بسم اللہ ٹور پئیے ہندا کنیزہ نال نکرانیاں نال امام سجاد مکان دے دروازے تے بہ گئے باجی جتھے میری نظر شالا تسی برداشت کرو میرے علاقے دے بندے بیٹھے ہو ہندا ٹر دی ہوئی قریب آئیے ہندا دی نظر پئیے سجاد والے پاسے ویکھ کے آدھی ہے میں غیر محرم نال بولی تے کدے نہیں آدھی ہے میں نے انج لگدا ہے جو تساں کوئی وڈے شریف ہو امام والے پاسے ویکھ کے آدھی ہے میرا سلام امام دی آواز پیان دی علیکہ سلام امام دی آواز پیان دی ایک واری وقت سلام والا ہندہ باجی دوجی واری سلام والا امام دی آواز پیان دی ایک واری وقت سلام والا 9 دفعہ ہندہ سلام والا 9 دفعہ میرے امام جواب دیتا ہے جڑے ویلے 9ویں دفعہ ہندہ سلام والا امام دی آواز پیان دی منت لا ایک واری وقت سلام والا ہندہ دی آواز پیان دی قید میں نے انج لگدا ہے تو سلام واسطے سکھدا ودا ہے سیدہ دا تیرے سلاماں دی لوڑ نہیں تیرے ہاتھ مندری ہے جیڑی میرے بابے غریب دی ہے امام دا سلام کر کے ٹور پئی باجی آخری وین پیا کردہ اتھا آئیے جتھا مستوراں بیٹھیاں یانا میری سین زینب دے سامنے آکے کرسی تے بہ گئی زینب والے پاسے ویکھ کے آدھی قیدن میرا سلام بی بی آدھی علیکہ سلام آدھی قیدن کتھوں دے وسدے ہو بی بی آدھی مدینہ محمد دا آدھی مدینہ بہت وڈا شہر ہے تواڈا محلہ کیڑا ہے بی بی آدھی محلہ بنو ہاشم آدھی بنو ہاشم بہت وڈا محلہ ہے تواڈا گھر کیڑی سمت ہے بی بی اسل رنی ہے تیندے پاسے ویکھ کے آدھی جڑا روزے دی چھان ڈل دی ہے میرے ویڑے چاندی ہے اسل ہندا دی آواز پیاندی ہے اتبا جلدی کر قرآن لے آ اتبا بھج پئی ہے قرآن لے کے آئی ہے بی بی آدھی قرآن کیا کرے نہیں ہے اسل ہندا منہ تے ماتم کر کے آدھی جڑا میں مدینے وس دیا میں زینب دے سامنے قرآن کر دیا زینب دے سر دا طواف کریں دا ہندہ سامنے قرآن کیتا ہے قرآن طواف کرنا شروع کیتا ہے اس لئے میری سین دے قدمات ہاتھ لا کے آدھی کچھ نہیں پوچھ دیا اللہ دے ناتے ایک گل دا جواب دے تیرا علمہ لاویر کن گیا ہے رنیے تے رو کے پیا دیئے میرے موک گئے مان او بیراواں دے جڑا شام غریب ہے صلوات پڑھو محمد و اہل بیت محمد دی ذات
صلی علی محمد. کافی احباب تشریف فرماؤ، کوشش کرو صلوات اونچی آواز نال پڑھو. محمد صلوات دا پڑھنا عظیم عبادت ہے. عبادت سمجھ کے صلوات اونچی آواز نال پڑھو جا. دعائے برائے ظہور امام زمانہ علیہ السلام. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقۃ وتمتعہ فیہا طویلا. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرجا آل محمد. الہ العالمین جڑے حاضر بیٹھے ان گناہ معاف فرما. بانیان دی صفی ازا وچھائی کریم اللہ اپنی بارگاہ چ عبادت شمار فرما. جڑے بھائی دے سال ثواب واسطے صفی ازاد اہتمام میں میرا مالک صدقہ محمد و آل محمد دا درجات بلند فرما. علی ولی